السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرنا تمام ناظرین کرام ٹھیک ہو سن۔ اللہ سونا تو اپنی حفظ و امان وچ رکھے۔ جناب اج اپاں زہد تے تقوی دے اوتے ایک اللہ والے دی گال کرن دے پیسے حکایت دے طور تے حضرت بایزید بستامی رحمۃ اللہ علیہ کلو منقول ہے، حکایت الزہد والتقوی یحکا انا حضرت بایزید بستامی رحمۃ اللہ علیہ کان من کبار الزہاد والعباد وکان مشہورا بالتقوی والصبر والاستقامہ وکان الناس یأتون الیہ من اماکن بعیدۃ لیتعلموا منہ طریق اللہ۔ دوستو، منقول ہے کہ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ پاک بہت بڑے زاہد اتے متقی انسان ہیں، اور تقوی تے صبر استقامت دے وچ آپ مشہور بزرگ ہیں۔ لوگ دور دراز کو آپ دی خدمت وچ حاضر تھی میں نا اتے آپ کو اللہ دے راہ پوچھ دے ہیں، کیونکہ آپ اللہ والے ہیں، اللہ دے پیارے ہیں، تو لوگوں کو دین نہ گالی سمجھا میں نا۔ فجاءہ رجل غنی یوما، ایک دیہاڑے ایک مالدار شخص آپ دی خدمت وچ حاضر تھی گیا۔ فقال یا سیدی، اتے وہ آکھن لگا اے میرے آقا، انی املک مالا کثیرا ولکن لا اجد راحتا فی قلبی۔ ہن آکھن لگا حضرت عرض ہے کہ میرے کول مال کثیر تعداد وچ کوئی کمی کہ نہیں، لیکن ہندے باوجود میرے کو قلبی سکون حاصل کہ نہیں، یعنی میرے کو دل دے اندر سکون نہیں ملدا۔ فدلنی علی عمل اجد به الطمانینہ، میرے کو کوئی ایو جا عمل دسو، کوئی ایو جا طریقہ دسو کہ میرے کو قلبی سکون ملے، میرے کو دل دے اندر راحت محسوس تھی وے۔ فقال له، آپ رحمت اللہ علیہ فرمائے نے، ان اردت الراحت فاخرج حب الدنیا من قلبک۔ آپ فرماون لگے کہ اپنے دل دے وچوں دنیا دی محبت کڈ گئے۔ فقال الرجل، وہ آنکھن لگا وکیف یکون ذلک وانا اعیش فی الدنیا، کہ حضرت ایک کیویں تھی سکدے کہ دل دے وچوں دنیا دی محبت کڈ سٹا، یہ تو بہت مشکل ہے۔ فقال اجعل الدنیا فی یدک، آپ فرمائے نے دل دے وچوں دنیا دی محبت کڈ تے اپنے ہاتھ وچ رکھ گئے، ولا تجعلها فی قلبک، آپ فرمائے نے کہ دل دے وچ دنیا دی محبت نہ رکھ۔ ثم الرجل بعد ایام حزینہ، ہن او شخص او بندہ کچھ دیہاڑیوں تو بعد آپ رحمت اللہ علیہ دی خدمت وچ حاضر تھے۔ وقالا، اتے آکھن لگا لقد خسرت مالی، میں خسارے چ آ گیا، میں گھاٹے چ آ گیا۔ وانا فی ہم شدید، میں غمگین ہاں، میں پریشان ہاں، اتے میں انتہائی پریشان تھی کہ تمہاری خدمت وچ حاضر تھی ہاں۔ فقال له لو کان قلبک مع اللہ، آپ نے فرمایا اگر تیرا دل اللہ دے نال ہوندا تو تیرا مال کدیں ضائع کرن تھی ویہا، اتے مال دے ضائع تھی تے تو کدیں غم بھی نہ کرے ہاں، کیونکہ تیرا دل دنیا دے نال رہے ہی سنگے غمگین ہی۔ اگر تیرا دل اللہ نال جڑیا ہوندا تو کدیں تیرا دل غمگین کا نہ تھی ویہا۔